السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلی كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك
إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تلك الرسل فضلنا بعضهم على بعض منهم من كلم الله ورفع بعضهم درجات تلك الرسل اے رسول نے فضلنا بعضهم على بعض فضیلت دیتی ہے اساں بعض نو بعض اتے منہم من کلم اللہ ورفع بعضهم درجات اور انہاں وچ کچھ ایسے نے جنہاں نال اسی ہم کلام ڈائریکٹ ہوئے ہاں وَرَفَعَ بَعْضَهُمْ دَرَجَاتٍ اور درجے بلند کیتے نے بعض دے بعض ہوتے اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں سرور کون و مقام پیغمبر زمان صاحب قرآن امام الکل ختم الرسل امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تھے برادران اسلام میں جو اس وقت قرآن پاک دی آیت دا کچھ حصہ
تساں احباب دے سامنے با ترجمہ تلاوت کیتا ہے۔ اللہ رب رحمان دی مقدس کتاب قرآن پاک دا تیسرا سپارہ سورت دا نام سورت البقرہ، سورت دا نام سورت آل عمران اور سپارے دے ابتدائی الفاظ۔ قرآن پاک دی اس آیت اندر اللہ سبحانہ و تعالی نے تمام رسولاں دا ذکر خیر فرمایا ہے اور تمام رسولاں دے مراتب درجات اور انہاں دی عظمت اور شان نو ذکر کیتا ہے۔ 1,24,000 کم و پیش انبیاء کرام اس دنیا تے تشریف لے آئے نے۔ انہاں تمام وچوں 5 ایسے رسول نے جنہاں نو اولو العزم پیغمبر کیا جاندا ہے۔ حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ایک، سیدنا حضرت نوح علیہ السلام 2 اور حضرت ابراہیم علیہ السلام 3، حضرت موسیٰ علیہ السلام 4 اور حضرت عیسیٰ علیہ السلام۔ اے 5 پیغمبر نے جنہاں نو اولو العزم پیغمبر کیا جاندا ہے۔ یعنی انج سمجھو 1,24,000 انبیاء وچوں انہاں 5 رسولاں دی شان سب تو زیادہ ہے، اور انہاں 5 وچوں اللہ پاک نے سب نالوں اچا سچا شان مقام عزت حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات پاک نو عطا فرمائیے۔ تو میرے دوستو، نبی کریم صلی اللہ علیہ وسلم نو ہر اعتبار نال میرے اللہ نے مقام شان اور عزت اللہ نے سب نالوں زیادہ عطا فرمائیے۔ حضور آئے سب تو آخر ہوتے نے، سب تو بعد، لیکن مقام شان عزت سارے انبیاء نالوں زیادہ اللہ نے عطا فرمایا ہے۔ اور رسول کریم علیہ السلام انبیاء وچوں ہی نہیں بلکہ ساری کائنات وچ جننے انسان پیدا ہوئے نے اور جننے قیامت تک پیدا ہونے نے، انہاں وچ انبیاء بھی نے، پیغمبر بھی نے، رسول بھی نے، اور انہاں وچ اصفیاء بھی نے، اولیاء بھی نے، علماء بھی نے، محدثین بھی نے، ائمہ دین بھی نے، بڑے بڑے سمجھدار بھی نے، سائنسدان بھی نے، بڑے بڑے فلاسفر بھی نے۔ یعنی ساری کائنات دے سمجھدار عقل مند ساری دنیا وچوں اللہ نے کسی نو بنایا ہے تے وہ حضرت محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی ذات پاک نو۔ جس بندے دے 4 یا 5 خانے دماغ دے کم کردے نے نا، 100 خانہ پورے دماغ دا۔ سائنسدان آخدے نے کہ جس بندے دے 5 خانے دماغ دے کم کردے نے نا، بڑا ہی ذہین ہوندا ہے، جیڑی گل کر لو انہوں یاد ہو جاندی ہے، ایڈنا حافظہ او دا تیز ہے۔ انج سمجھ لو جی میں دور حاضر دے ڈاکٹر ذاکر نیک صاحب نے ویکھ لو ساریاں کتاباں، سارے مذاہب، قرآن، حدیثاں، اور جننے بھی جناب غیر مذاہب نے انہاں دیاں کتاباں اللہ نے وہ دے کمپیوٹر وچ فٹ کر دیتیاں نے، صفحے، جلداں، کتاباں دے نام، قرآن دیاں آیتاں، سورتاں، او دیاں جناب آیتاں دے نمبر۔ یعنی اس وقت وچ سمجھو کہ ایڈا ذہین، عقل مند، سیانہ اور اتنا دنا جیڑا باطل مذاہب دی جناب مذمت کر سکتا ہے، او دا مد مقابل اساں اپنی زندگی چ کوئی ایسا بندہ نہیں ویکھیا۔ ایڈا ذہین بندہ ہے تے جدے 5 خانے کام کرن او ایڈا ذہین بندہ ہوندا ہے۔ تے فرمایا جیڑا بندہ جدے 100 دا 100 خانہ ایک وقت میں کام کردا ہے نا، او دا نام محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم۔ او میرے مرشد دی ذات ہے کہ جنہ دا 100 دا 100 خانہ ہی ہر وقت کام کردا ہی رہندا ہے۔ اللہ پاک نے اتنا ذہین بنایا ہے، خوبصورت بنایا ہے، بہترین بنایا ہے، ساری کائنات تو عرفہ بنایا ہے، اعلیٰ بنایا ہے، اور ساری کائنات تو رتبہ مقام تے اللہ نے شان عطا فرمایا ہے۔ پھر میرے رب نے جدوں ساری کائنات نو بنا دیتا ہے، انبیاء آ گئے نے، پیغام سنا گئے نے، میرے پاک نبی دی واری آئی، حدیث پاک دے الفاظ سننے والے نے، میرے آقا فرماندے نے ان اللہ ہستفا کنانتا من ولد اسماعیل واستفا قریشا من کنانا واستفا من قریش بنی ہاشم واستفانی من بنی ہاشم۔ آقا فرماندے نے اللہ پاک نے سارے دنیا نو جدوں بنایا ہے تے ساری دنیا وچوں اللہ نے بنی کنانا قبیلے نو عزت عطا فرمائی ہے۔ پوری دنیا دے انساناں وچوں اللہ پاک نے بنی کنانا نو بنایا ہے، اور بنی کنانا قبیلے وچوں اللہ پاک نے سب نالوں زیادہ شان حضرت اسماعیل نبی نو عطا فرمایا ہے، اور اسماعیل نبی دے بعد سارے دنیا وچوں اللہ نے قریش قبیلے نو چنیا ہے، اور قریش قبیلے وچ قبیلہ بنو ہاشم۔ آقا فرماندے نے پھر میرے رب نے بنو ہاشم قبیلے دا انتخاب فرمایا ہے، اور فرمایا ساری دنیا وچوں بنو ہاشم قبیلے دا شان اونچا ہے، رتبہ اونچا ہے، مقام اونچا ہے۔ آقا فرماندے نے پھر اس اونچے قبیلے وچوں واستفانی من بنی ہاشم۔ آقا فرماندے نے پھر اللہ پاک نے بنو ہاشم قبیلے وچوں محمد مصطفیٰ دا انتخاب کیتا ہے۔ ساری دنیا نو میرے رب نے پیچھے چھڑ کے تے آمینہ دے لال نو اگے کر دیتا ہے۔ آئے سب تو بعد وچ نے تے رتبہ سب نالوں اونچا ہے، اللہ پاک نے عطا فرمایا ہے، اور میرے پیغمبر علیہ السلام دی عظمت شان وے آقا اجے دنیا تے آئے نہیں، اجے دن نہیں رہندے، مہینے نہیں رہندے، سال نہیں رہندے، سینکڑے سال پہلا اجے میرے پیغمبر علیہ السلام دنیا تے نہیں آئے تے میرے پیغمبر علیہ السلام
اسلام دے آن تو سینکڑے سال پہلا اللہ دے نبی ابراہیم خلیل اللہ جد الانبیاء نو اللہ نے حکم دیتا ہے بیت اللہ بنان دا، بیت اللہ بنایا اسماعیل نبی تے ابراہیم نبی نے بیت اللہ بنا کے تے پھر جدوں دعا کیتی اونا دعاواں وچ میرے نبی نو اللہ دے کولوں منگیا کہ اللہ جڈا تیرا گھر اچا ہے، جڈا تیرا گھر شان والا ہے، اڈا کیڈے عزت والا تیرا گھر ہے، تے اللہ جڈا وڈا گھر ہے ایڈا امام تے خطیب ہی اچائی ایدا عطا کر دے۔ اللہ ایڈی شان والا امام دیں اس گھر نو جڑی عزت کر دیئے تائیں تے میرے آقا فرمان دینے آنا دعوت ابراہیم و بشارت اخی عیسیٰ و رؤیا ملتی رات۔ آقا فرمان دینے میں اپنے باپ ابراہیم نبی دی دعا بن کے آیا، پھر کو سبحان اللہ، ابراہیم نبی دی دعا بن کے آیا تے آقا فرماندے نے وَبَشَارَتُ أَخِي عیسیٰ، میں عیسیٰ اپنے پائی دی بشارت بن کے آیا، وَرُؤْيَا أُمَّتِي الَّتِي رَأَتْ، تے آقا فرماندے نے میں اپنی ماں امی دا خواب بن کے آیا ہاں۔ اللہ والیا اہل دل گل بڑی کمال کیتی ہے، آمدہ بشارتن عیسیٰ ووعظ الکلیم، بشارتن عیسیٰ ووعظ الکلیم، دعا ابراہیم عند الحتیم لکل نبیین والمرسلین۔ آقا فرماندے نے میں ابراہیم نبی دی دعا دا نتیجہ وہاں تے اپنے پائی عیسیٰ دی بشارت بن کے آیا، اپنی امی دا خواب بن کے آیا۔ اللہ والیا اے گل سمجھے آجے اے میرے پاک نبی دی عزت عظمت دلالت کر رہی ہے۔ اور دیکھے آجے اگر سارے انبیاء پتیاں دی حیثیت رکھ دیاں نے، یعنی پھول ہندے نا تے او دیاں پتیاں نے، انبیاء دیگر پتیاں دی حیثیت رکھ دینے، تے میرے پاک نبی دی عظمت آقا پھول دی حیثیت رکھ دینے۔ اگر انبیاء پھول دی حیثیت رکھ دینے تے میرے پاک نبی گلدستے دی حیثیت رکھ دینے۔ اللہ نے میرے مرشد نو سارے انبیاء چوں شان ہی اونچا عطا فرمایا ہے۔ اللہ فرماندے نے تلک الرسل فضلنا بعضهم علی بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات۔ اللہ فرماندے نے ہیں سارے ہی میرے پیغمبر، ہیں سارے ہی میرے رسول۔ اللہ نے کسی دی شان کٹائی نہیں، نہ سانو حکم ہے کہ تسی ایک دوجے نالوں شان وچ مقابلہ کرو۔ آقا علیہ السلام دے بارے اللہ نے فرمایا تلک الرسل، ہیں سارے ہی میرے پیغمبر، ہیں سارے ہی میرے رسول، پر منہم من کلم اللہ ورفع بعضهم درجات۔ لیکن بعد نو بعض تے میں فضیلتاں دیتیاں نے کن الفاظ نال، فرمایا کئیاں نال میں ڈائریکٹ ہم کلام ہویا، کئیاں تے میں وحی نازل فرمائیے، کئیاں کول فرشتہ آندا رہا ہے، کئیاں نال میں پردے دے پیچھے کلام کردا رہا ہے۔ اے میرے اللہ دی مرضی ہے، پر سارے انبیاء نو اللہ نے جو رتبے دیتے نے، اللہ نے جو مقام عطا فرمایا ہے،
اللہ دی قسم قرآن پڑھ کے ویکھ لے، حدیث دا مطالعہ کر لے، تورات پڑھ کے ویکھ لے، انجیل پڑھ کے ویکھ لے، زبور دا لفظ پڑھ کے ویکھ لے، دیگر انبیاء دے صحائف پڑھ کے ویکھ لے، جنیاں صفتاں جنیاں شاناں اللہ نے سارے نبیاں نو عطا کیتیاں نے، انہاں سارے نبیاں دیاں شاناں اللہ نے کلے محمد مصطفیٰ وچ رکھ دیتیاں نے۔ حدیث سن لیا جے، میرے پاک پیغمبر دا فرمان، آقا فرماندے نے اللہ نے سارے نبیاں نو شان تے بڑی دیتی ہے، عزتاں تے بڑیاں عطا فرمائیاں نے، پر آقا فرماندے نے 5 چیزاں ایسیاں نے اللہ نے جیڑیاں مینوں دتیاں نے، میرے تو پہلا اللہ نے کسے نبی نو بھی دتیاں، کسے پیغمبر دے حصے وچ نہیں آئیاں۔ کیڑیاں 5 چیزاں؟ آقا علیہ السلام فرماندے نے اوتی تو خمسن لم یوتہن احد قبلی نصرت بالرعب مسیرۃ شہر۔ آقا فرماندے نے اللہ نے مینوں 5 چیزاں دتیاں نے، کنے؟ بولو، اللہ نے، آپ نہیں لیاں، اللہ نے دتیاں نے۔ کنے دیتیاں نے؟ شان کون دیندہ ہے؟ عطا کی دیئے؟ میرے رب دا فضل ہے۔ آقا فرماندے نے اوتی تو خمسن، اللہ نے مینوں 5 چیزاں دیتیاں نے، لم یوتہن احد، آقا فرماندے نے آج تک اللہ نے وہ 5 چیزاں کسے نو دیتیاں ہی نہیں، کسے نبی دے حصے بھی نہیں آئیاں۔ وہ کیڑیاں نے؟ آقا فرماندے نے پہلی چیز نصرت بالرعب مسیرۃ شہر۔ آقا فرماندے نے اجے میں کافران تے 1 مہینہ بعد حملہ کرنا ہوندا ہے، اونا نہ لڑائی مہینہ بعد اجے کرنی ہوندی ہے، تے کافر مہینہ پہلو ہی بیٹھا کمبدا ہے پیا، اللہ میرا روب اونا دے دلاں وچ پا دیندے نے۔ پہلے نبیاں نو اے اعزاز نہیں ملیا، گھر بیٹھے نے میرے آقا، صحابہ گھر مدینے بیٹھے نے، تے دشمن کتے کیسرو کسرا 1000 میل دور کمبنڈیا کر بیٹھا، پتہ نہیں مسلمان نے کی کر دینا ہے۔ اللہ دی قسم جدوں تو مسلمان سیں تیرا اودوں اینا روب تے تیرا دب دبا سی، تیری اینی عظمت تے تیری شان سی۔ آج 10 دنیا دیاں لوکانوں تیری کیڑی سناواں میں گل مسلم، جدوں مسلمان سیں تیرا اینا روب سی، گھر بیٹھا سیں تے کافر کمبنڈے آئے۔ آقا فرماندے نے دوجی شان وَجُّ إِلَّتْ لِيَ الْأَرْضُ كُلَّهَا مَسْجِدًا وَطَهُورًا۔ آقا فرماندے نے اے اللہ نے مینوں عزت عطا فرمائیے کہ اللہ نے ساری زمین نو میرے واسطے مسجد بنا دیتا ہے، ساری روئے زمین نو مسجد بنا دیتا ہے۔ پہلے انبیاء پہلیاں امتاں انہاں نو حکم گرجیاں وچ عبادت کرن دا، اپنی عبادت گاہ وچ عبادت کرن دا، تانوں اللہ نے شان دیتا ہے۔ آقا فرماندے نے وَجُّ إِلَّتْ لِيَ الْأَرْضُ كُلَّهَا مَسْجِدًا وَطَهُورًا۔ اللہ نے سارے روئے زمین میرے واسطے مسجد بنا دیتا ہے۔ کی بنایا ہے؟ مسجد۔ لیکن حدیث میں کچھ چیزاں مستثنا نے، میرے آقا نے فرمایا 7 جگہ ایسیاں نے جتھے نماز نہیں ہوندی، ساری زمین ہے مسجد، 7 جگہ ایسیاں نے جتھے نماز نہیں ہوندی۔ آقا فرماندے نے بیت اللہ دی چھت تے نماز، بولو آکھو گے بیت اللہ دی چھت قبلہ، اس واسطے کہ بیت اللہ دی چھت قبلہ کنوں بناؤ گے؟ کیڑے پاسے منہ کرو گے؟ قبلہ تواڈے قدماں تھلے آ جائے گا، اس واسطے بیت اللہ دی چھت تے نماز
اچھی بولو نماز نہیں، اٹھاں دے واڑے وچ نماز نہیں، میرے آقا فرماندے نے روڑی اتے نماز نہیں، قبرستان وچ نماز تے اسی سجدے کرنے ہیں جا کے، اوتھے فرضی نماز نہیں تے تظیمی سجدہ کیویں جائز ہے؟ اللہ والے گل سمجھن والی ہے۔ میرے آقا فرماندے نے حمام وچ نماز نہیں، بچڑ خانے وچ نماز نہیں، تے جڑا شارع عام رستہ چلدا ہے، مثلا بندہ بازار یا سڑک تے مسلح جا کے نماز، آقا فرماندے نے اوتھے بھی نماز اے 7 جگہ ایسی آنے جیتے نماز نہیں ہوندی۔ اے دے علاوہ آقا فرماندے نے جو علت لیال ارضو کلہا مسجدن و طہورا، اللہ نے ساری زمین میرے لئے مسجد بنا دیتا ہے۔ پہلے نبیاں نو اے اعزاز نہیں ملیا، اللہ نے جڑا تانوں عطا فرمایا۔ تیجی گل آقا فرماندے نے وَأُحِلَّتْ لِيَ الْمَغَانِمَ، آقا فرماندے نے مال غنیمت اللہ نے میرے لئے حلال کر دیتا ہے۔ اچھی کو سبحان اللہ۔ سوچو گے مال غنیمت کی بلائے کی ہوندہ ہے؟ مال غنیمت جڑا جنگ وچوں کافرنا جنگ کر کے او نہ دے جناب دولت آ جائے، بکریاں آ جن، گاواں آ جن، مجھاں آ جن، ہر شے اللہ پاک نے حلال کیتا ہے میرے واسطے۔ پہلے نبیاں لیے جائز نہیں سی، پہلے نبیاں جنگ کر کے جیڑا مال غنیمت آنا ہے اچھی جگہ تے رکھنا ہے، اسمان تو آگ گونی ہے تے او کھا جاندی سی، سمجھن قبول ہو گیا ہے۔ لیکن آقا فرماندے نے اللہ نے منو اعزاز دیتا ہے، اللہ پاک نے اے مال غنیمت میرے لئے حرام حلال کر دیتا ہے۔ کنیاں چیزاں ہو گئیاں نے؟ 3۔ کنیاں؟ اچھی بولو۔ لگتا ہے تسی جمعے سو جاندے ہو گل یاد نہیں رکھ دے۔ کنیاں چیزاں؟ حشاش بیٹھے کرو، ہوش حواس قائم کر کے بیا کرو، میں کہہ کی رہا تو انہوں دس کی رہا، پیغام کی دے رہا۔ تے چوتھی چیز میرے آقا فرماندے نے فرمایا وَأُوتِيتُ الشَّفَاعَةَ، فرمایا میرے پاک نبی علیہ السلام نے فرمایا وَأُوتِيتُ الشَّفَاعَةَ وَكَأَنَّ النَّبِيَّ، آمینہ دلال فرماندے نے اے اللہ نے منو چوتھی چیز اے دوجے نبیوں تو منفرد دیتی ہے کہ قیامت دن میں تہاڈی سفارش کراں گا۔ پھر کو سبحان اللہ، میں سفارش کراں گا قیامت دن تہاڈی۔ باقی کسے نبی سفارش کرنی جیدے کول جان کے کہن گے نہیں بھائی اسا نہیں جانا، ہور کول جاؤ، فلانے کول جاؤ، اسی نہیں جانا، سارے جواب دین گے۔ تے عیسیٰ نبی کی آکھن گے اذهبوا الی محمد، آج گل بننی جے تے محمد مصطفیٰ کولوں ہی بننی جے، ادھر جاؤ قیامت دا دن جے تے نبیاں دی حالت۔ اور جتھے عیسیٰ موسیٰ، اور جتھے عیسیٰ موسیٰ تے آدم ڈولے، یوسف کنانی جے لکن سارے اولے، تے ہر ایک پیغمبر اے ہوئی بول بولے، بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا، محمد نو چھڑیا گزارا نہیں ہونا، اور پیر تیرا سہارا نہیں ہونا۔ ایک گل تینوں دس دیاں، جڑے آندے نے نا اساں فلانے پیر دا لڑ پھڑیا ہے، اسی فلانے مرشد دی بیعت ہاں، قیامت نو سانو پار لنگا لین گے۔ ایمان نہ دسو آدم نبی نالوں وڈا کو مرشد ہے جے؟ نوح علیہ السلام نالوں، ابراہیم علیہ السلام نالوں، تے او کی قیامت نو کہن گے اساں نہیں اتھے جانا، ساڑی نہیں ہمت، ساڑی جرت نہیں کہ اسی اللہ نے آکھیے آج کام آنا جے تے محمد مصطفیٰ نے جتھے نبی انکار کرن رہے نے تیرے پیران دی کی حیثیت ہے اتھے، تیرے پیران میں کی سمجھا؟ اوے بزرگی بزرگان دی گل سن لے، بزرگی بزرگان دی بے شک بجا ہے، پر اطاعت دے لائق محمد مصطفیٰ ہے۔ اسی بزرگان دا انکار نہیں کر دے، او نیک نے چنگے نے اللہ دے ولی نے، پر انہاں نو اللہ دا ولی سمجھ رب نہ سمجھ۔
خدا نہ بنا، ਉਹਨਾਂ ਦਾ ਰੁਤਬਾ ਨਬੀ ਪਾਕ ਨਾਲੋਂ ਉੱਚਾ ਨਾ ਕਰ। ਇੱਥੇ ਤੇ ਨਬੀ ਇਨਕਾਰ ਕਰਨ ਡਏ ਨੇ। ਔਰ ਜਿੱਥੇ ਈਸਾ ਮੂਸਾ ਤੇ ਆਦਮ ਵੀ ਡੋਲੇ, ਯੂਸਫ ਕਨਾਨੀ ਜੇ ਲੁਕਣ ਸਾਰੇ ਓਲੇ, ਤੇ ਹਰ ਇੱਕ ਪੈਗੰਬਰ ਇਹੋ ਹੀ ਬੋਲ ਬੋਲੇ, ਬਿਨਾ ਮੁਸਤਫਾ ਦੇ ਛੁਟਕਾਰਾ ਨਹੀਂ ਹੋਣਾ। ਤੇ ਮੇਰੀ ਦਾਵਤ ਹੈ ਤੈਨੂੰ, ਤੂੰ ਤੂੜੇ ਨੂੰ ਛੱਡ ਦੇ, ਪਸੋੜੇ ਨੂੰ ਛੱਡ ਦੇ, ਜ਼ਮਾਨੇ ਦੇ ਸਾਰੇ ਪਸੋੜੇ ਨੂੰ ਛੱਡ ਦੇ, ਪਰ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਛੱਡਿਆ ਗੁਜ਼ਾਰਾ ਨਹੀਂ ਹੋਣਾ। ਹਸ਼ਰ ਦੇ ਦਿਨ ਜਦੋਂ ਧੁੱਪ ਨੇ ਸਤਾਉਣਾ, ਤੇ ਕੋਈ ਪੀਰ ਤੇਰਾ ਨਜ਼ਰੇ ਨਹੀਂ ਆਉਣਾ। ਹਸ਼ਰ ਦੇ ਦਿਨ ਜਦੋਂ ਧੁੱਪ ਨੇ ਸਤਾਉਣਾ, ਓਏ ਕੋਈ ਪੀਰ ਤੇਰਾ ਨਜ਼ਰੇ ਨਹੀਂ ਆਉਣਾ। ਤੇ ਦਰਬਾਨ ਜੰਨਤ ਦਾ ਕੁੰਡਾ ਨਹੀਂ ਲਾਉਣਾ, ਜਬ ਤੱਕ ਮੁਹੰਮਦੀ ਇਸ਼ਾਰਾ ਨਹੀਂ ਹੋਣਾ। میرے پاک نبی نے جب تک نہیں کہنا جنت دا دروازہ کھلے گا، اوچی بولو، یہ تیری جنت پاک پتن دی، یہ دا دروازہ ملک دا وزیر کھول دا ہے، کدی جناب کوئی کھول دا ہے، کدی ڈی ایس پی، کدی ایس پی، کدی ملک دا وزیر، کدی جناب منسٹر۔ پر جیڑا میرے اسی جس جنت جانا ہے نا، جس مرشد آساں کلمہ پڑھے ہے، وہ جڑی اصلی جنت ہے، او دا دروازہ کسے نبی بھی کھلانا، او دا میرے آقا فرماندے نے آنا اولو من یقرأ باب الجنہ، صحیح مسلم اندر حدیث ہے، آقا فرماندے نے میں ہی پہلا ہوں گا جڑا جنت دا دروازہ کھڑکاواں گا۔ تے جنت دا دروازہ اندروں منوں پوچھے گا من انتا، کونے تو دروازہ کھڑکان والا؟ آقا فرمان کے میں کہاں گا آنا محمد صلی اللہ علیہ وسلم۔ تے دربان کی آکے گا، آکھے گا منوں میرے مالک سی فرمایا، منوں میرے مالک سی فرمایا، نہ کھولی جدوں تک محمد نہ آیا۔ تے آقا فرماندے نے میں محمد آمنہ دا جایا، اوے جلدی دروازہ جنت کھولو، میں امت نال لے آیا۔ آقا فرماندے نے فرمایا میں سفارش کران گا تے توانوں رب دی جنت وچ واڑن تک پیچھے نہیں چھڈاں گا۔ اے اعزاز میرا اللہ نے ہور کسے نبی نو عطا ہی نہیں فرمایا۔ کنیاں چیزیں ہو گئیاں؟ چار۔ پنجویں چیز آقا فرماندے نے وَقَانَ النَّبِيُّ يُبْعَثُ إِلَىٰ قَوْمِهِ خَاصَّةً وَبُعِثْتُ إِلَى النَّاسِ عَامًّا۔ آقا فرماندے نے اے اللہ نے منوں عزت دیتی ہے، جڑے پہلے نبی آئے نے، کوئی ایک بستی وال آیا ہے، کوئی ایک ہستی وال آیا ہے، کوئی ایک شہر وال آیا ہے، کوئی ایک پنڈ وال آیا ہے، بلکہ سورت یاسین وچ لکھے ہے 53 پارا، اللہ دے نے ایک بستی وچ تین نبی بھی آئے نے۔ کنے؟ تین نبی، ایک پنڈ تے نبی تین۔ تے قوم والے نہیں منیا مارے آئے۔ آقا فرماندے نے کوئی ایک بستی وال، کوئی ایک پنڈ وال، کوئی ایک علاقے وال، کوئی ایک ضلع وال، تے میرے آقا فرماندے نے وَبُعِثْتُ إِلَى النَّاسِ عَامًّا، اللہ پاک نے منوں ساری کائنات دا نبی بنا کے بھیجے آئے۔ ساری دنیا تو اللہ نے رتبہ بھی زیادہ دیتا ہے۔ میں کالیاں دا نبی، گوریاں دا نبی، کافراں دا نبی، اپنیاں دا نبی، بیگانیاں دا نبی میں نہیں جے آندہ۔ اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ اور قرآن دی دوجی آئے اللہ فرماندے نے یا ایوہ الناس
الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ اللہ فرمائے سونے انہوں کہہ دیو لوگاں نو کہ میں اللہ نے منو ساری کائنات دا نبی بنا کے بھیجے ہے۔ اللہ دی قسم کوئی قومی کوئی ضلع، کوئی قومی کوئی ضلع، سارے نبی چھوٹے چھوٹے حلقیاں وال سارے نبی، پر مشرق تو لے کے مغرب تک حداں پہنچیاں جدی جاگیر دیاں۔ آ اہل حدیث کوڑوں سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں، اور جدی عمر دی قسم خدا کھاوے جدیاں انگلاں چننو چیر دیاں۔ اوے وجہ آسا تعجب کس گل دا، پتھراں وچوں پانی تے نت چلدا، پر جنہ انگلاں چوں نکلیاں 5 نہراں او انگلاں نی میرے پیر دیاں۔ پھر کو سبحان اللہ۔ اللہ فرماندے نے تل کر رسولو فضلنا بعضهم على بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات۔ پھر ہور میرے نبی دی عظمت دا اندازہ کر، جننے بھی نبی آئے نے اللہ کو لو مانگ دے رہنے، اللہ جی منو عطا کر دے، اللہ میرے تے رحم کر دے، اللہ منو اے دے دے، اللہ دے کو لو مانگ دے رہنے، پر میرے نبی دی شان اے وے اللہ نے میرے نبی نو بغیر منگیوں ہی عطا کر دیتا ہے۔ اچھی کو سبحان اللہ۔ پھر سناواں قرآن سن لو، اللہ دے نبی جناب آدم علیہ السلام جنت جو دیس نکالے مل گئے، باہر آگئے، اللہ والیا انی دیر تک 300 سال تک میں کرویتے پڑھے ہیں۔ آدم علیہ السلام کہتے نے تے ماں ہوا کہتے وے وچھوڑے پہ گئے، دنیا تھے آگئے تے جناب اللہ کولوں ترلے کر دے رہے، آخر کار سمجھ نہیں آ رہی تے میرے رب کی آمدے نے فَتَلَّقَّ آدم من ربہ کلمات۔ اللہ فرماندے نے آدم نہیں پتہ لگا، لو میں تو انہوں دس دینا اے کلمے کہو تے میں توڑے دے راضی ہو جاؤں گا۔ تو سبحان اللہ۔ کیڑے کلمے؟ ربنا ظلمنا، یہ رات نو اٹھ کے پڑھیا کرو، تنہائی دی دعاوے پڑھیا کرو، ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا۔ آقا علیہ السلام تو پہلے آدم نبی نو ایک کلمے کنے سکھائے تے آدم علیہ السلام منگن ڈینے یا اللہ نہیں پتا پیا لگدا، مہربانی فرما دے۔ اللہ فرماندے نے فَتَلَّقَّ آدم من ربہ کلمات، ایک کلمے آدم علیہ السلام نو اللہ نے سکھائے القا کیتے کہ اینا نال دعا کر۔ آدم علیہ السلام نے ایک کلمے مانگ کے لئے، کی کیتا ہے؟ مانگ کے لئے تے میرے نبی دی واری آئی، سن لو قرآن۔ اللہ فرماندے نے وَإِنَّكَ لَتُلَقَّ الْقُرْآنَ۔ اللہ فرماندے نے سونیا تُسا منگیا نہیں، اساں بغیر منگن تو انہوں سارا قرآن ہی دے چھڑے ہے۔ واہ میرے اللہ، میرے نبی دی شان، میرے پیغمبر دا مقام۔ اللہ فرماندے نے سونیا تو سا منگیا نہیں، ادھر آدم علیہ السلام نے منگیا ہے تے ایک ایت ملی ہے، تو یہ سونیا تو سا منگیا بھی نہیں تے اساں تو انہوں سارا قرآن ہی دے دیتا ہے۔ تے پھر اساں اے شان دیتی ہے تو انہوں قرآن آؤندہ ہے نا تے میرے نبی جبریل دے نال نال پڑھ دینے کہ تے بھول نہ جاواں کو ایت رہ نہ جائے، حرف نہ رہ جائے، تے میرے نبی تیز تیز نال پڑھ دینے۔ آسمان تو آواز آئی لا تحرک بہی لسانک لتعجل بہ انا علینا
जमअहु व कुरआना फ़इज़ा क़रअनाहु फ़त्तबि कुरआना इन्ना सुम्मा इन्ना अलैना बयाना। सोनिया अपनी ज़बान नूं हरकत ना दिओ, तेज़ी ना करो। साड़ी जिम्मेदारी असी 30 सिपारे तुहाडे सीने जमा करने ही करने ने। ऐ शान जे मेरे पाक नबी दा, पहले नबियां मंग मंग के लिया आ वेखिया जे ना एक होर नबी ने जनाबे मूसा नबी की आखण डे ने, अल्लाह आंदे ने जाओ फिर उन्होंने जाके समझाओ, तो मूसा नबी आंदे ने अल्लाह मेरी जबान थथांदी है ते फिर उन ते मजाक करेगा, तो इस वास्ते अल्लाह मेरे भाई हारून नूं नबी बना दे। अल्लाह आंदे ने असी तेरे कहण ते मूसा बना छड़िया। ते नाल मूसा नबी आंदे ने रब्बे शरह ली सदरे व यस्सिर ली अमरे वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली। मूसा नबी मंगन डे ने अल्लाह मेरा सीना खोल दे, अल्लाह मेरी ज़बान दी लुकनत नूं दूर कर दे ताकि मेरी गल इन्हां दी समझ विच आ जाए। मूसा नबी ने मंगिया, मूसा नबी ने उच्ची बोलो, पर मेरे पाक नबी ने मंगिया भी नहीं। ते अल्लाह की आंदे ने अलम नशरह लका सदरक। समझ नहीं आई फिर को सुभान अल्लाह। अलम नशरह लका सदरक। सोनिया असां तुहाडा सीना आप ही फरा कर दिता, खोल दिता है, तुहाडे सीने नूं असां शरा सदर कर दिता है। अलम नशरह लका सदरक व वज़अना अनका विज़रक अल्लज़ी अनका ज़हरक व रफ़अना लका ज़िक्रक। सोनिया असां तुहानू बगैर मंगे हुए दे दिता है, तुहाडा सीना खोल दिता है, तुहाडे तो बोझ उतार देता है, तुहाडे ते इनाम कीता है, एहसान कीता है, रहमत कीती कादी व रफ़अना लका ज़िक्रक। असां सारी कायनात नालों तुहाडा जिक्र उच्चा कर देता है। अल्लाह किन्ना कुचा, अल्लाह फरमाते ने सोनिया जे मुअज्जन आखेगा अल्लाहु अकबर मेरा नाम लवेगा, अजान विच मेरा नाम लवेगा, ते उथे आखेगा अशहदु अन्ना मुहम्मद रसूल अल्लाह। सोने तेरा नाम तकबीर विच मेरा नाम पहला आएगा, फिर तेरा आएगा, जनाजे विच पहला मेरा नाम आएगा, फिर तेरा आएगा, नमाज विच पहला मेरा नाम आएगा, फिर तेरा आएगा। ए मेरे प्यारिया कोई बच्चे दे कन विच अजान आखेगा पहला मेरा नाम आएगा, फिर तेरा नाम आएगा। ए मेरे प्यारिया जिथे जिथे तेरे रहमान दा नाम आएगा ओथे ओथे तेरा नाम आएगा। अंदर वरफान वादा कीता रहमान ने, अंदर वरफान वादा कीता रहमान ने, नाम तेरे दा कलमा पढ़ना जहान ने, ते नबियां तो वखरा ईशान है पाया सुल्तान ने। घर घर विच पहुँचे वेखो अज नाम सरकार दा, नाम मुहम्मद वाला सल्लल्लाहु अलैहि वसल्लम। ते मेरे नबी दी शान अरफाते आला जेड़ा, अरफाते आला जेड़ा ए सारे खुदाई थी थम हनाना रुलना जिस दे जुदाई थी। काफरामी कलमा पढ़िया ये दिल दे सफाई थी, इसम गिरामी जिस दा अज विरद संसार दा, नाम मुहम्मद वाला काल जेठार दा। ते जे नहीं एतबार चलो मक्के बैतुल्ला दे अंदर जाओ ना, ते फिर जाओ जदों हज दा सीजन हुंदा है,
حج دے دناں وچ چلے جاؤ عرفات اندر تے جناب جبل رحمت تے کھلو جاؤ جتھے بابے آدم نے کھلو کے دعا کیتی ہے اوتھے کھلو کے منظر ویکھن والا ہے شاعر آندا ہے اونچے کھلو کے ذرا مارو تے آننی وچے اے پھر دے ویکھو عربی جواننی تے شامیاں دا رنگ ویکھو ڈلکاں پہ امار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم اللہ والیا اے ہن دساں میں لوکاں تائیں اے خلقت کیوں آئی کلمے دی عاشق حالت وانگ صدائی نبی دا غلام ہر ایک اے دن دا دہائی کھچ لے آیا سانو کھچ لے آیا سبنو خلق سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم اللہ والے میں دسر آسان اے میرے رب نے میرے پاک نبی نو اے عزت شان عطا فرمائیے اللہ والیا دیکھنا اللہ پاک نے ہور ایک انداز نال میرے نبی نو شان عطا فرمایا جننے نبی پہلے آئے نے میرے رب نے انہاں نبیوں دا نام لے کے پکاریا کی کہا کہ اچھی بولو نام لے کے قرآن پڑھ کے ویکھ لو میں قرآن دیاں آیتاں پیش کرنا سن دے جائے اللہ ذوالجلال فرماندے نے یا آدم اسکن تساں سبحان اللہ کہنا ہے قرآن سن کے کی کہنا ہے جنہوں نہیں ہوندی وہ انہا للہ ہی پڑھ دے جاؤ سبحان اللہ کہنا ہے قرآن سن کے یا آدم اسکن انتا وزوجک الجنہ اللہ نے یا آدم آکھے ہے دھیان کرے ہے ذرا یا آدم آکھے ہے پھر واری آئی حضرت ابراہیم علیہ السلام دے اللہ فرمان دے نے یا ابراہیم قد صدقت رؤیا ایتھے بھی یا ابراہیم آکھے ہے کتے فرمایا یا نوح انہو لیس من اہلک ایتھے یا نوح آکھے آئے کتے فرمایا یا داود انا جعلناک خلیفتا یا داود آکھے آئے اللہ والے کتے فرمایا ما تلک بیمینک یا موسیٰ اللہ نے یا موسیٰ کہہ کے بلایا کتے فرمایا یا عیسیٰ انی متوفیکا و رافعوکا الیہ ایتھے یا عیسیٰ آکھے ہے کتے فرمایا یا زکریہ انا نبشروکا بغلام ایتھے یا زکریہ آکھے ہے کتے فرمایا یا یحییٰ خذ الکتاب بقوہ یا یحییٰ آکے آئے پورا قرآن پڑھ کے ویکھ لے 30 پارے پڑھ کے ویکھ لے 114 سورتاں دا مطالعہ کر لے 6,666 ایتاں پڑھ کے ویکھ لے اللہ نے کتے بھی یا محمد آکھیا اللہ نے کتے بھی نہیں آکھیا میرے نبی دی واری آئی تے رب کی آندے نے یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک اللہ فرماتے نے اے میرے پیارے رسول جدوں ہی اللہ نے بلایا کتے فرمایا یا ایھا النبی کتے فرمایا یاسین کتے رب فرماتے نے یا ایھا المزمل کتے فرمایا یا ایھا المدثر پہلے نبیاں نو یا کہہ کے بلایا میرے نبی دی واری آئیے اللہ نے نبی یا محمد کہہ کے نہیں بلایا بلکہ میرے نبی دی شان تے رتبہ سبنا نالوں اونچا کر دیتا ہے اللہ
القاب نال یاد کر رہے ہیں۔ اللہ والیا بلکہ سن لیا جے جنہ یا محمد کیا نا اللہ نے ڈانٹیا منع کیتا جدوں میں نہیں آکھیا رب ہو کے تسی کون ہو کہن والے۔ میرے پاک نبی حضرت عائشہ دے حجرہ پاک وے تشریف فرما نے جنوں جنت دا ٹکڑا میرے نبی نے آکھیا ہے آقا تشریف فرما باہروں نا بدو پینڈو جاہل بندے آئے انہاں کو مسئلہ ملنا ہے تے میرے پاک نبی علیہ السلام اندر سن ہن میرے پاک نبی علیہ السلام باہر نکلن تے مسئلہ پوچھن نا مکے دے بدوانوں میرے نبی نظر اچھی بولو نہ آئے آقا حجرے سن وہ باہر سن تے ایک گل ہور سن لو جے نبی ہر جگہ حاضر ناظر ہوندے تے انہاں نوں کنڈے کھڑکان دی تے ٹارا لان دی کوئی لوڑ ہے سی نہیں میرے پاک نبی اندر نے تے اے پتہ کی آندے نے باہر کھلو کے یا محمد اخرج لینا اے محمد باہر آ سانو تیرے نال کام میں اسی تیرے کولوں کو گل پوچھنی ہے تیرے نال ملاقات کرنی ہے تے آسمان تو میرے رب نے قانون نازل کر دیتا ہے پارا چھبیاں جے صورت ہو جو رات اللہ فرماندے نے یا ایھا الذین آمنو لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ اللہ فرماندے نے اے ایمان والیو میرے نبی دے ہوندیاں تساں اچھی آواز کڈنی اچھی بولو کڈنی تے فرمایا یاد رکھے آجے جن نے میرے نبی تو اپنی آواز اچھی کر دی تھی تے رب فرماندے نے میں تواڈے نیک عمل تباہ کر کے رکھ دیاں گا تانوں پتہ بھی نہیں لگن دینا۔ میرے نبی تو بعد اچھی بعد اچھی نہ کرے آجے میرے نبی علیہ السلام نے تو ساں ایک کہن دی کیویں جرت کی تھی یا محمد اخرج لینا میں اپنے نبی نو القاب نال پکاراں یاد کراں تسی یا میرے نبی آرام کرنا تسی آندے یا محمد اخرج لینا خبردار جس بندے نے گل کہتے اللہ فرماندے نے ان الذین ینادونک من وراء الحجرات اللہ فرماندے نے او بے شک لو جڑے آوازاں دیندے نے حجرے تو باہر کھلو کے جڑے آواز دیندے نے حجرہ پاک تو اچھی بولو باہر کھلو کے اللہ کی حکم ہے رب فرماندے نے اکثرہم لا یاکلون اللہ فرماندے نے ہیں نہیں بیوقوف ہیں نہیں اچھی بولو فرم میں یا محمد نہیں آکھیا تواڈی جرت کیویں پئی ہے کہن دی فرمایا بیوقوف میرے نبی نو انج کر کے پکار دیو اللہ فرماندے نے اکثر ہی پاگل نے بیوقوف میرے نبی نو یا محمد کہنا نہیں جن نے آکھے ہیں اللہ نے بیوقوف ہے اللہ نے کہا میں نہیں جی آکھیا نہ میں کو حکم تے آرڈر لایا ہے اس واسطے میرے سونیاں میرے نبی دی شان سارے نبیاں تو زیادہ ہے۔ آئیے ایک آخری بات عرض کر کے بات ختم کراں میرے پاک نبی علیہ السلام نو اللہ نے شہر مکہ عطا فرمایا ہے مدینہ عطا فرمایا ہے عرشاں والیا گل سمجھ نہیں آندی مکے شہر دیاں تو قسماں کھا دیاں نے اللہ اوتھے زمزم دا چشمے تاں قسم کھا دیا اللہ نے نہیں اللہ سونیا اوتھے مقام ابراہیم تاں قسم کھا دیا نہیں اللہ تیرا گھر بیت اللہ تاں کھا دیا اللہ دے نے نہیں عرشاں والیا اوتھے عرفات مزدلفہ منائے اللہ تاں قسم کھانا ہے رب فرماندے نے نہیں اللہ جی پھر وجہ سن لو قرآن اللہ فرماندے نے لا اقسم بہذا البلد رب فرماندے نے مینوں اینا قسماں دی اینا شہران دی قسم ہے اللہ قسم اٹھا رہے ہیں سانو نہیں حکم سانو قسم دا حکم ہے صرف اللہ دی باقی نہ دودھ پتر نہ پیر نہ فقیر نہ ولی نہ بزرگ نہ نبی کسی دی اسی قسم نہیں کھا سکتے صرف اللہ دے نا دی اللہ مالک خالق جی دی چاہے اٹھائے اللہ فرماندے نے لا اقسم بہذا البلد منو اینا امن والے شہران دی قسم ہے
اللہ یہ ساریاں چیزاں نے تاں قسمہ چکنے، اللہ دینے نہیں، اللہ وجہ رب فرمان دینے وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ، انہاں شہران دیاں قسمہ میں تاں چکنا، انہاں شہران وچ سونیاں تیریاں تلیاں لگیاں نے، اچھی کو سبحان اللہ، سونیا تیرے پیارے قدم لگے نے، میں تاں انہ شہران دیاں قسمہ چکنا، میرے نبی دی شان ہر اعتبار نال اچھی تے آلہ تے نرالہ ہے۔ آئیے اللہ کتاب و سنت دے مطابق پاک نبی دی عظمت شان نو اللہ سمجھن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ الحمدللہ الحمدللہ نحمدہ